سارے ہوشیار سوریا کھڈے اے ہی ساڈے شہر دا ناں سونیا آہو جنوں سارے بجرور آکھدے اوہی ساڈے پنڈ دا ناں سونیا میری 5ویں تک پڑھائی جڑا پرائمری سکول ہے بجرور اتھے ہوئی ہے 6ویں تو 10ویں تک سنتاری سنگھ خالسا ہائی سکول جان چپے وال پلس 1 پلس 2 ڈی اے وی سینئر سیکنڈری سکول پٹی تے بی اے گورنمنٹ کالج ہوشیارپور دین ایم اے ایم فل پی ایچ ڈی ان پنجاب یونیورسٹی کیمپس چنڈی گڑھ سو ساری تھاواں تو بندے آئے نے جی آیا نو تھینک یو باقی سارے لگتا بہانے نے بس اس گل دے تا شکرانے نے بس سارے حالاتاں وچ اج تیکرا گائے سرتاج نے ترانے نے بس رنگ تے ملال تو پرا سونیا ساریاں تو سونی ہی تا سونیا تینوں سارے ہوشیار پوریا کھدے یہی ساڈے شہر دا ناں سونیا یہی میرا پنڈ تے گھر سونیا اج پولٹری البم والا اوہ ٹیزر گیا پا کے اسی چنڈی گڑھوں گڈی بھی پچائی جان گے آج سپا سپا سنگلی ہوا ماں کے سمے ہا دے کے اڈنے بھی خبر اڑائی جان گے شاید انہوں بھی پیار والی میک جہی آوے اسی بلائے تے تچلی بچائی جان گے شاید لپتا لپا خوشیار پرنا وے زندگی دا معنی سکار ہوئے گا جدو دے وچ کسے تے نثار ہوئے گا ہالے تا کہانیاں دے وانگ نہ لگے سچ لگو جدو اے پیار ہوئے گا ازلا کمانی دی کولے چنڈی گڑھ کی تائے بسیرا سرتار ہوشیار پور والی دور دیکھتا ہے سرتاج دا اے ہاں دا